آج دے خطبہ ہے جمعۃ المبارک دے وچ ایک عظیم سید طیب طاہر پاکیزہ اعلیٰ نسب والے اعلیٰ شان والے بخاری سعادات کرام دے جد اچ شریف نو آباد کرنے والے اور پاک و ہند نو اسلام دی دولت دے نال سرفراز فرمان والے آقا دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ اقدس وچ خاص مقام اور خاص عزت، خاص القابات اور خصوصی قرب پان والے، اور اللہ تعالیٰ نے جنہاں نو اپنے واسطے چن لیا اور جنہاں نے دین اسلام دے واسطے بہت سارے منازل نو طے فرمایا، بہت سارے سفر فرمائے۔ اللہ تعالیٰ نے دین اسلام دی سر بلندی دے واسطے انہاں دے ہتھوں 4 سال دی عمر دے وچ مردہ زندہ فرمایا، 15 سال دی عمر دے وچ جنہ دے 1500 تو زائد علماء، مشائخ، مرید اور عقیدت مند بن گئے۔ آقا دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے روضہ پاک تے جا کے جدو سلام بلایا ہے تو روضہ مصطفیٰ دے وچوں آپ کو جواب موصول ہویا ہے، اور منگولا نے، چنگیز خان نے اسلام دی سر بلندی نو روکن دے واسطے اور انہاں نو دعوت اسلام تو روکن دے واسطے جدوں اگ دے وچ ڈال دیتا تو آگ انہاں دے واسطے گلزار بن گئی، اور جس برتن دے نال وہ پانی پیندے نے، جس پیالے دے نال وہ پانی پیندے نے، وہ پیالہ بھی جاہری آواز دے نال اللہ اللہ دا ذکر کرتا ہے۔ اور اگر اچ شریف دے وچ آ جان اور اچ شریف دا کنواں کہ جس دے وچوں رام رام دی آواز آتی ہے، جدو یہ عظیم سید اس دے وچ ایک کنکر ڈال دے نے تو اللہ اللہ دی آواز دین لگ پیا ہے۔ وہ عظیم ہستی کون نے جنہاں نو اللہ نے اتنیاں شاناں عطا فرمائیاں نے؟ انہاں دا نام ہے سید جلال الدین منیر شاہ میر سرخ پوش بخاری رحمت اللہ علیہ، اور یہ بھی آپ کا لقب ہے۔ صحیح نام آپ دا حسین ابن علی ہے کہ آپ کا نام حسین ہے، والد محترم کا نام علی ہے، اور لقب سید جلال الدین سرخ پوش بخاری رحمت اللہ علیہ ہے۔ سید جلال الدین سرخ پوش رحمت اللہ علیہ آپ شیخ بہاؤالدین ذکریہ ملتانی رحمت اللہ علیہ دے عظیم خلیفہ نے، اور بہاؤالدین ذکریہ یونیورسٹی دے بنان والے اور اس نو چلان والے نے۔ اس وقت آج تو تقریباً 800 سال پہلے دی یہ گل ہے کہ جس وقت آپ ملتان شریف بخارا تو تشریف لائے نے اور آ کے بہاؤالدین ذکریہ ملتانی رحمت اللہ علیہ دے مرید ہوئے نے۔ سید جلال الدین میر سرخ پوش رحمت اللہ علیہ آپ حسینی سید نے، صحیح النسب بخاری بخارا دے وچوں چونکہ آپ تشریف لائے نے، بخارا آپ دا شہر ہے، بخارا آپ دا جائے ولادت ہے، اس کی وجہ دے نال آپ کو بخاری کہا جاتا ہے، اور پاک و ہند دے وچ بر صغیر وچ جتنے بھی بخاری سید نے وہ سارے دے سارے آپ دی اولاد نے۔ سید جلال الدین سرخ پوش رحمت اللہ علیہ آپ دا جڑا سلسلہ نسب ہے وہ 9 واسطیاں دے نال امام محمد نقی رضی اللہ تعالی عنہ دے نال جا کے مل جاتا ہے۔